دوجی رکعت سانج حالے سارے نبی خطبے دیتے آخر صدات کی خطاب لا جواب بے مثل بے مثال کتاب کی میں کیتے انج حالے ستے اسمان کراس کی میں کیتے انج سدرات جبریل رکے کھڑے اللہ اکبر توڑے میرے پاک نبی دے نالین اتنے میرے پینا جہارے نہ زمین ہے نہ زمان آسمان تلے نبی دے قدم اٹھتے زمین تلے نبی دے قدم اٹھتے عرش تلے نبی دے قدم اٹھتے سدرہ تلے نبی دے قدم اٹھتے عالم ملکوت تلے نبی دے قدم اٹھتے عالم جبروت تلے نبی دے قدم اٹھتے عالم حاہوت تلے نبی دے قدم اٹھتے لا تلے قلم تلے کشی تلے ساری میری فرمائش تو سجا پوری کرو بس پہلے پڑھے